اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ روشی پڑھیں صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ دل ویکھ دے پڑھ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ قدسی نبی دی شان تک دے بھی رہ گئے قدسی نبی دی شان تک دے بھی رہ گئے آقا دو جہان تک دے بھی رہ قدسی نبی دی شان تک دے بھی رہ گئے بہت خوش شیرہ کہ ہس ہس کے مارا کھا دیا حضرت بلال نے ہس ہس کے مارا کھا دیا حضرت بلال نے پھر کافر او دے ایمان تک دے بھی رہ گئے کافر او دے جتھے مدنی دا ڈیرا جتھے مدنی دا ڈیرا نی جندڑی چل چلیے تے کوئی نہ تیرا تے کوئی نہ تیرا چل چلیے اساں جانا مدینے نو اساں جانا مدینے نو اساں جانا مدینے نو ملنا عربی چلیے مدنی دڑ